اوپر بند کر الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ الکریم الامین وعلی آلہ الطیبین الطاہرین وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين إن هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم وتركنا عليه في الآخرين وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم صدق اللہ مولانا العظیم. درود شریف بآواز بلند پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ.
پھر محبت سے پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا راحت العاشقین وعلی آلک وَأَصْحَابِكَ يَا مَكِينَ قُلُوبِ الْمُؤْمِنِينَ۔ معزز حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب تو پہلے میں آپ تمام حضرات کو عید الاضحیٰ دے مقدس موقع تے دل دی اتھا گہرائیاں تو مبارکباد پیش کرنا اور دعا کرنے کہ اللہ تعالیٰ مسلمانہ دے جذبے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ انہاں مقدس دنہ دا صدقہ ساڑی نجات فرمائے۔ میں نے آپ حضرات کے سامنے قرآن پاک دی جو مقدس آیات تلاوت کرن دا شرف حاصل کیتا، انہاں دے اندر پروردگار عالم نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا ذکر بھی کیتا، پھر دعا دے جواب دا ذکر کیتا، پھر سیدنا ابراہیم علیہ السلام دا حضرت اسماعیل علیہ السلام نو رضائے الہی دی خاطر ذبح کرن واسطے آمادہ ہونا بیان کیتا۔ آپ کی جگہ تے دمبے دا بھیجیا جانا بیان کیتا، پھر آپ کی کامیابی تے اللہ نے جو آپ نو سلام فتح فرمایا او دا ذکر بھی فرمایا۔ بلا شبہ سیدنا ابراہیم علیہ السلام نبیاں دے اندر ایک عظیم مقام رکھتے ہیں، جد الانبیاء نے بنی اسرائیل دے جتنے پیغمبر ہوئے نے سب حضرت ابراہیم علیہ السلام دی اولاد نے اور 40,000 تو زیادہ نبی تے رسول حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسحاق علیہ السلام دی نسل چوئے نے۔ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد وچ صرف ایک نبی ہویا ہے پر 40,000 دا بھی امام ہویا ہے، سارے نبیاں دا سلطان ہویا ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سیدنا ابراہیم علیہ السلام نے 99 سال دی عمر ہوئی، دل بھی شوق اٹھیا کہ میرے چمن وچ بھی پھول کھڑنا چاہیے، میرے بیڑے چ بھی کسین بیٹا ہونا چاہیے۔ اللہ دے پاک پیغمبر نے اللہ دے دربار دعا کی تھی جس کا ذکر قرآن پاک وچ موجود ہے۔ کتنے حسین الفاظ نے، کتنی پاکیزہ دعا ہے۔ ابراہیم علیہ السلام عرض کر دے نے رب ہب لی من الصالحین۔ ویسے بھی یہ دن بڑے تسبیحاں دے دن نے، مقدس دن نے، عید دی ایام نے، تو جتنا کثرت نال اللہ دی تسبیح پڑھو گے اتنا فائدہ ہوئے گا۔ یا اللہ مینوں نیک بیٹا عطا کر، ستھرا بیٹا دے، رب حبلی من الصالحین، یا اللہ مینوں نیک بیٹا عطا کر۔ حضرات محترم ایمان نال سوچو، بھئی 99 سال دی عمر کوئی بچے پیدا کرنے والی ہے، مگر ابراہیم علیہ السلام نے 99 سال دی عمر چ دعا کی تھی کہ یا اللہ مینوں بیٹا دے اور بیٹا بھی نیک دے۔ سبحان اللہ۔ ہاں ہاں، آپ کو کیا جانتا ہے آپ اللہ دے خلیل نے۔ خلیل دا معنی ہے اللہ دے دوست نے۔ ہن دوست کو منگے اور دوست نہ دے تو پھر دوستی کا نہیں ہوئی۔ اللہ فرماندا ہے یار نے بیٹا منگیا پھر اساں نے بشارت کی دیتی، فبشرناہ بغلام حلیم۔ اساں نے
بشارت دیتی حلم والے بیٹے دی. حلیم بیٹا ابراہیم اگرچہ تیری عمر بچے پیدا کرنے والی تے نہیں مگر میں دین تے قادر ہوں. میں تو علا کل شین قدیر ہوں. لہذا پتر تو منگے تے میں نہ دیاں تے پھر یاری جی فرق پہندا ہے. پتر منگیے ہی ہن ایسا بیٹا دیاں گا جدے گلے تے چھری پھیرے گا تیرے اگے سی بھی نہیں کرے گا. حلیم بیٹا بے غلام من حلیم صابر بردبار. حلیم بیٹا اسی او دی بشارت دینے ہیں. حضرت ابراہیم علیہ السلام دیاں دو بیویاں سن. پہلی بیوی سن حضرت سارہ اور دوسری بیوی سن حضرت حاجرہ. اللہ نے حضرت حاجرہ کے بطن وچوں حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے. وہ بیٹا ملیا جدے متھے وچ کملی والے دا نور جگمگا رہا ہے. جو کملی والے دے نور دا امین ہے اللہ نے وہ بیٹا عطا کیتا. حضرت حاجرہ دی گود ہو گئی ہری, ویڑے آ گئی بہار, اکھاں دا تارا مل گیا, دل دا سہارا مل گیا. حضرت سارہ جدو آپ نے ویکھیا پر حاجرہ دی گود ہو گئی ہے ہری تے میں رہ گئی ہوں تے جیڑا اللہ حاجرہ نو دے سکتا ہے کیا مینوں دین تے قادر نہیں. آپ نے بھی مصلی بچھایا اور سر سجدے چ رکھیا. حضرت سارہ نے دعا کی تھی یا اللہ میں بھی اسے نبی دی بیوی آؤ, نبی میرا بھی شوہر ہے, حاجرہ نو دیتا ہی مینوں بھی عطا کر. اللہ نے دوسری بشارت بھیجی, فرمایا وَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ عَلِيمٍ. اللہ فرماتا ہے اساں نے علم والے بیٹے دی بشارت دیتی. اسماعیل علیہ السلام دی باری فرمایا بے غلام من حلیم, اور اسحاق علیہ السلام دی باری بشارت دیتی بے غلام من علیم. علم والا بیٹا, عالم بیٹا. اللہ نے حضرت سارہ دے بطن وچوں حضرت اسحاق علیہ السلام عطا فرما دیتا. ایمان نال سوچو بندہ 100 سال تو ٹپ جائے تے ویڑے وچ دو چن نالوں سونے پتر کھیڈ دے ہون, اس دی خوشی دی کی انتہا ہوئے گی. حضرت ابراہیم علیہ السلام کو جدو دو بیٹے ملے تو پیغمبر نے رب دا شکریہ ادا کیتا اور کس حسین انداز وچ کیتا. فرمایا الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. ساریاں خوبیاں او دے واسطے نے جنہیں بڑھاپے چ مینوں اسماعیل و اسحاق جیسے بیٹے عطا کیتے. الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء. ساریاں خوبیاں دے واسطے نے جنہیں پچھلی عمر مینوں بڑھاپے چ اسماعیل و اسحاق جیسے بیٹے عطا کیتے. بے شک میرا رب دعا نو سنن والا ہے. اللہ اکبر. تو اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو دو بیٹے عطا کیتے, ایک حضرت حاجرہ دے بطن وچوں حضرت اسماعیل, دوسرے حضرت سارہ دے بطن وچوں حضرت اسحاق علیہ السلام. مگر حضرت سارہ نال جدو ابراہیم علیہ السلام دی شادی ہوئی سی تو آپ نے اپنی بیوی نال ایک معاہدہ کیتا سی. معاہدہ کی سی کہ زندگی نے کسی موڑ تے تو میرے نال بے وفائی نہیں کرے گی
اور میں تیرے نال بے وفائی نہیں کرانگا، تو جو آکھے گی میں تیری بات من جاؤں گا۔ اجی حضرت اسحاق علیہ السلام پیدا نہیں سن ہوئے تو حضرت سارا حضرت اسماعیل علیہ السلام نال بڑا ہی پیار کرتی ہیں، بھاویں ہاجرہ دے بطن وچوں ہے مگر ہے تے ابراہیم دا بیٹا اور ابراہیم میرا شوہر ہے۔ لہذا حضرت اسماعیل نو کھلانا پلانا، انہاں دے کپڑے تبدیل کرنے، غسل کرانا، سرما لگانا بہت ہی پیار کردیاں سن حضرت سارا۔ ایک دن ایسا ہویا کہ حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ حضرت سارا گھر وچ موجود نہیں۔ سارا دے سامنے حضرت اسماعیل نو حضرت ابراہیم علیہ السلام زیادہ پیار نہیں سن کرتے۔ آواز رقم کرو، آواز بہت کھول دیتے۔ سارا دے سامنے حضرت ابراہیم علیہ السلام زیادہ پیار نہیں سن کرتے حضرت اسماعیل نال۔ کیوں؟ یہ چونکہ ہاجرہ دے بطن کیوں ہے اور میں اسماعیل نال پیار زیادہ کیتا تو سارا پریشان ہوئے گی۔ ایک دن ایسا ہویا کہ حضرت سارا کسی کم واسطے گئیاں سن، حضرت ابراہیم نو موقع مل گیا کہ آج جی بھر کے اسماعیل نو پیار کرا، منگ منگ کے رب کو لیا سی، چک لیا اسماعیل نو، سینے لگایا، والہانہ طور تے باپ اپنے بیٹے نو مل رہے ہیں، پیار کر رہی ہے۔ خدا دا کرنا ایسا ہویا اوپروں حضرت سارا آ گئی۔ جدو آپ نے ویکھیا میرے سامنے تے پیار نہیں کردے تے میری عدم موجودگی ایڈا پیار کردے نے، اتنا پیار کردے نے۔ اچانک حضرت سارا نے آکھیا ابراہیم تھانوں اپنا وعدہ یاد ہے؟ میری ہر گل تساں مننی ہے۔ فرمایا بالکل یاد ہے، یہ وعدہ میں نہیں نبھانا تو پھر کون نبھائے گا؟ حضرت سارا نے آکھیا اس بچے نو بھی لے جاؤ، اپنی اس بیوی نو بھی لے جاؤ اور ایسی جگہ چھوڑ کے آؤ جتھے نہ سایہ ہوئے، نہ کھانا ہوئے، نہ پانی ہوئے۔ ٹھیک ہے، نبی اپنی مرضی نال کوئی کم نہیں کردا، نبی دی حرکت وچ بھی خدا دی برکت شامل ہوتی ہے۔ نبی اپنے رب دی رضا تے راضی ہوندے۔ حضرت ابراہیم سمجھ گئے کہ مالک دی ایہی مرضی ہے، لہذا حضرت ہاجرہ نو فرمایا اسماعیل نو تیار کر اور چلنا ہے کدھرے۔ حضرت اسماعیل نو تیار کیتا، اٹھنی تے بیٹھ گئے۔ جدو اٹھنی تے بیٹھے تو چلے فلسطین تو، اور چلدیاں چلدیاں جتھے بیت اللہ شریف ہے اتھے آ کے اپنی اٹھنی بٹھا دیتی۔ نہ پانی، نہ سایہ، نہ کھانا، اٹھنی نے بٹھایا۔ اور حضرت اسماعیل نے حضرت ہاجرہ نے فرمایا کہ اے اسماعیل، حضرت ابراہیم نے فرمایا اسماعیل پکڑ، بیٹا دیتا، سرائی دیتی جنہیں بھی تھوڑا جہا پانی سی اور باقی جو کوئی سامان سی وہ دیتا اور اپنی اٹھنی نو اٹھا لیا۔ حضرت ہاجرہ نے آکھیا سانو چھوڑ کے کدھر جا رہے ہو؟ حضرت ابراہیم نہیں بولے، پھر آواز دیتی، کوئی غلطی قصور؟ آپ نہیں بولے۔ تیسری مرتبہ حضرت ہاجرہ نے آکھیا صرف اتنا دس دیو، اپنی مرضی نہ چھوڑ کے چلیو، میرے رب دی بھی وہی مرضی ہے۔ ابراہیم علیہ السلام دے آنسو نکل آئے، مڑ کے فرمایا ہاجرہ تیرے جیسی وفا شیار بیوی، اسماعیل جیا بیٹا جدے متھے چ نور پیا چمکدا ہوئے اپنی مرضی نال کون چھوڑدا ہے؟ میری مجبوری ہے، میرے رب دی ایہی مرضی ہے۔ حضرت ہاجرہ نے آکھیا سجنا پھر مڑ کے نہ ویکھیو، جاؤ میں جانا تے میرا خدا جانے۔ اللہ اکبر۔ میں آگے اس موضوع تے بہت کچھ عرض کر چکا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام حضرت اسماعیل نو چھوڑیا، آپ پیاسے ہوئے، ہڈیاں رگڑیاں، آب زمزم جاری ہویا، اور پھر ایک وقت آیا کہ پانی دے چشمے تے ماں بیٹا دوویں بیٹھے سن تو بنی جرم دا قبیلہ پانی دی تلاش وچ اس علاقے چ آ گیا۔ ویکھیا کنارہ ہے، چشمے دا کنارہ ہے، اور ایک عورت بیٹھی ہے تے اودی گود وچ ایک حسین جہا بچہ بیٹھا ہے۔ ہن قبیلے والے، بنی جرم قبیلے والے چل پے بیس بی بی کو جا کے پانی منگنے ہیں۔ خدا کروڑا رحمت نازل کرے حفیظ جلندری مرحوم دی قبر۔
اللہ اکبر. حفیظ کہندا جدوں وہ چلے نا حضرت حاجرہ وال تو غیب وچوں ایک ندا آئی. ندا آئی کہ اے جرہم کے بچوں بادیا گر دو، ادب کی ہے جگہ بوڑھوں جوانوں عورتوں مردوں. وہ عورت اور اس کی گود میں بچہ جو لیتا ہے وہ پیغمبر کی بیوی ہے، وہ پیغمبر کا بیٹا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صاحبزادہ پیر محمد ابوبکر صاحب چشتی. اچھا ہوں ایمان نال دسو مسلمانوں، بھائی اگر میں اپنی بیوی بچے نو ایسی جگہ چھوڑ کے واپس آ جاؤں تو ظلم ہے کہ نہیں؟ ظلم ہے. میں بہت بڑا ظالم ہوں گا اگر میں ایسا کراں تے. تواڈے وچوں کوئی جتنا بھاویں نیک ہوئے بیوی بچے نو جنگل جا کے چھوڑ کے واپس آ جائے تے ظالم کہلائے گا. بہت بڑا ظلم ہے کہ معصوم بغیر گناہ دے انہاں نو اتنی بڑی سزا، پانی نہیں سایہ نہیں، بندہ جنگل چھوڑ کے واپس آ جائے. یہ ظلم ہے. لیکن کمال ہے بھائی حضرت ابراہیم علیہ السلام ایک کم کیتا ہے تے جڑا حضرت ابراہیم نو ظالم آکھے وہ کافر ہے. کسی مولوی کو فتویٰ لے لو حضرت ابراہیم نو کوئی بندہ ظالم آکھے تے وہ کافر ہے. حالانکہ ابراہیم علیہ السلام ایک کام کیتا ہے جڑا اسی کریے تے ظلم ہے. تسی کرو تے ظلم ہے، کوئی پیر کرے تے ظلم ہے، کوئی مولوی کرے تے ظلم ہے، کوئی بادشاہ کرے تے ظلم ہے، کوئی صحابی کرے تے ظلم ہے، کوئی غوث کرے تے ظلم ہے. ابراہیم علیہ السلام کیتا ہے تے جڑا انہاں نو ظالم آکھے وہ کافر ہے. میں عالم تصورات جا کے ربا یہ کم اسی کریے تے ظالم کہلوانے ہیں. ابراہیم علیہ السلام کیتا وہ پھر نبیاں دے سردار، وہ پھر تیرے یار. قدرت دی آواز ہے ظلم تے گناہ او ہوندا ہے جڑا اپنی مرضی نال کیتا جائے تے جدے وچ میری رضا شامل ہو جائے پھر او گناہ نہیں دیندا، پھر او جرم ہے. یا اللہ آخر وجہ کی سی؟ فرمایا وڈیاں دی لڑائی وچ بھی تے راز ہوندے نے نا. حضرت اسماعیل نو ابراہیم جنگل نہ چھوڑ دے. اسماعیل پیاسے نہ ہوندے ایڑیاں نہ رگڑ دے آب زمزم دا چشمہ جاری نہ ہوندا. آب زمزم دا چشمہ جاری نہ ہوندا. بنی جرم دا قبیلہ نہ آندا. مکہ شہر نہ بندا. کملی والے دی ولادت دا مکان نہ بندا. کی نہیں کیتا یار نے ایک یار کی نہیں کیتا کی نہیں کیتا. اللہ اکبر کبیرہ. حضرت اسماعیل اور حضرت حاجرہ اس مقام تے آباد ہو گئے. بنی جرم دا قبیلہ آیا، انہوں نے آ کے مکان بنا دیتے. مکے دی آبادی شروع ہو گئی. یہ ابتدا ہو گئی مکے دی آبادی کی. حضرت سارا نو ایک دن حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا، سارا میں اپنا وعدہ تے نبھا دیتا، تیری گل منی، بیوی بچے نو جنگل چھوڑ کے آیا ہے، لے مینو اتنی اجازت دے دے میں ایک باری جا کے ویکھتے آواں با انہاں نال بنی کی. حضرت سارا نے آکھیا جی ٹھیک ہے جا سکتے ہو، مگر اس شرط ہے کہ سواری تو نیچے نہیں اترنا، لہذا چلے جاؤ. آپ نے فرمایا ٹھیک ہے. آپ پہنچے جتھے بیوی بچے نو چھوڑیا سی، اتھے ایک چھوٹا جہا شہر آباد ہے. پیغمبر سمجھ گیا میریاں دعاواں رب نے قبول کر لیا. بعد روایات چاہتا کہ حضرت اسماعیل علیہ السلام اس وقت تک ذرا بڑے ہو چکے سن.
اور قبیلے دے سردار نے اپنی بیٹی دا نکاح آپ نال کر دیتا سی اور آپ دی گزر اوقات سی شکار تے. حضرت اسماعیل علیہ السلام شکار واسطے گئے ہوئے سن. ایک روایت جڑی میں آپ کو سنا رہے ہیں. شکار واسطے گئے ہوئے سن. حضرت ابراہیم علیہ السلام نے آبادی ویکھی. کسی کو پوچھیا اسماعیل دا گھر کیڑا ہے؟ انہوں نے دسیا جی وہ گھر ہے اور اندر اسماعیل دی بیوی ہے. ابراہیم علیہ السلام تشریف لے آئے. آپ نے آواز دیتی اسماعیل. اندروں ایک نوجوان جی لڑکی نکلی. بابا جی کی گل ہے؟ اسماعیل کتنے؟ انہیں آخیا جی وہ شکار تے گئے ہوئے نے. تو کون ہے؟ جی میں اسماعیل دی بیوی ہوں. کی حال ہے تھوڑا؟ کہنے لگے جی کی حال ہونے؟ شکار کرنے تے گزارا ہوندہ کدے ملدا کدے نہیں ملدا. بس بڑے اوکھے دن نے. انہیں نہیں پوچھیا بس تسی کون ہو کتھوں آئے ہو تھوڑا نام کی ہے. انہیں دروازہ بند کر لیا. آپ نے فرمایا اچھا جدوں اسماعیل آوے نا تے انہوں آکھی با ایک ابراہیم نامی بندہ آیا سی تے تینوں سلام کہہ کے گیا تے کہندا سی اپنے مکان دی چوکاٹ نو بدل دے. چوکاٹ تبدیل کر. آپ واپس چلے گئے. جدو حضرت اسماعیل علیہ السلام شکار تو واپس آئے تے مکے دیاں گلیاں چ نبوت دی خوشبو آئی. بچھڑے ہوئے باپ دی خوشبو آئی. خوش ہوئے کہ آج کوئی اللہ دا مقبول بندہ آیا ہے. گھر پہنچے بیوی کو پوچھیا. انہیں آخیا ہاں ایک بوڑھا بابا آیا سی سواری تے بیٹھا ہویا سی تے پوچھدا سی تے میں آخیا بس ساڈے حالات نہیں اتنے اچھے شکار تے ساڈا گزارا ہے. وہ سلام کہندے سن تے کہندے سن دسی با ابراہیم آیا سی تے کہندے چوکاٹ تبدیل کر دے. آپ نے فرمایا تو انہاں نال کوئی اچھا سلوک نہیں کیتا. انہاں تینوں پسند نہیں کیتا. تیرے بارے چو کہہ گئے نے کہ بیوی تبدیل کر دے لہذا میں تینوں طلاق دیتی. تو میرے والوں فارغ ہے. ہن کوئی ایسی بیوی لے آواں گا جو اللہ دے نبی دی عزت کر سکے. اللہ اکبر. سردار دوسرے نے اپنی بیٹی دے دیتی. شادی ہو گئی. کچھ وقت گزرے. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا سارا دیکھ میں پہلے بھی گیا اور وعدہ نبھایا اور سواری تو نیچے نہیں اتریا تے اسماعیل نال ملاقات بھی نہیں ہوئی. مینوں اجازت دے میں جاواں. حضرت سارا نے آخیا جی اسے شرط تے جا سکتے ہو سواری تو نیچے نہیں اترنا. فرمایا ٹھیک ہے. کتنے وعدے دے پکے نے. وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. ابراہیم علیہ السلام تشریف لے آئے. حضرت اسماعیل پھر شکار تے گئے ہوئے سن. دروازے تے پہنچے. آواز دیتی. اندروں ایک نوجوان لڑکی باہر نکلی. تے بابا جی تسی کتوں تشریف لے آئے ہو کون ہو؟ فرمایا بیٹا میرا نام ابراہیم ہے تے میں فلسطین چوں آیا ہوں. تے اسماعیل کتھے؟ بابا جی وہ شکار تے گئے نے. بیٹا تھوڑا گزارا کیسا ہے؟ بابا جی بڑا اللہ کا کرم ہے میں بڑی خوش ہوں. اسماعیل بہت اچھے نے میرا بہت خیال رکھتے ہیں. اچھا بیٹی پھر اجازت تے میں چلے ہیں. انہیں ہاتھ جوڑ کے آخیا بابا جی اتنے دوروں آئے ہو اور میں کوئی خدمت نہیں کر سکی. بابا جی نیچے اترو میں آپ دے کپڑے دھو کے دیاں. آپ دے جسم تے دھوڑ پئی ہوئی ہے میں ذرا صاف کراں. آپ دے ہاتھ پیر دھواں. آپ دے آنسو نکلا ہے. فرمایا بیٹی تیرا خلوص اپنی جگہ تے مگر میں وعدہ کیتا ہویا میں سواری تو نیچے نہیں اتر سکتا. نوجوان لڑکی کہنے لگی بابا جی اے جڑا پتھر ہے نا اس پتھر تے تسی رکھو اپنا پیر سواری تو نیچے نہ اترو. تے میں پتھر تے کھلو کے نا تے پانی دی بالٹی لے کے تے میں اتنے ہی تواڈے ہاتھ پیر دھوا لواں گی. میں انج تے مہمان نوں نہیں نا واپس جان دینا. مینوں کوئی تے خدمت دا موقع دیو. اللہ اکبر. روایات وچ ہوندا او مقام ابراہیم پیا سی پتھر جس تے آپ نے قدم رکھیا. لڑکی نے آپ دے ہاتھ دھوتے منہ دھوتا اور نالے ہاتھ دھو رہی سی نالے ہاتھ چوم رہی سی نالے پیر دھو رہی سی نالے پیراں دے بوسے لیندی سی. آپ بہت خوش ہوئے. فرمایا بیٹی اسماعیل نو میرا سلام آکی کہ ابراہیم آیا سی تے سلام کہہ گیا تے کہندا سی چوکاٹ بہت اچھی ہے انہوں تبدیل نہیں کرنا.
آپ پھر واپس چلیں گے؟ ایک تے روایات وچ یہ روایت آتی ہے کہ اس طرح ہویا کہ 2 مرتبہ آپ تشریف لے آئے، اور تیسری جڑی عام روایت ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نے حضرت سارا نو فرمایا کہ سارا ہن تیری اپنی گود ہری ہو گئی، رب نے تینوں اسحاق جہا بیٹا دیتا ہے، ہن تیرا دل بہلان واسطے اسحاق موجود ہے، لہذا ہن مینوں اجازت دے میں ایک باری جا کے اپنے بیوی بچے نو ملاں۔ آپ نے اجازت دیتی، آپ چلے اور آ کے ویکھیا اتھے آبادی۔ پروردگار عالم نے حضرت ابراہیم علیہ السلام نو فرمایا ابراہیم میرے کولو دعاواں مانگ مانگ کے جڑا بیٹا لیا ہی نا، ہن ذرا میری رضا واسطے وہ گلے تے چھری پھیر دے۔ یا اللہ نوکر کی تے نخرہ کی۔ صبح اٹھے اور آپ نے حضرت حجرہ نو فرمایا اسماعیل نو تیار کر، اساں کدھرے جانا ہے۔ ماں نے اپنے بیٹے نو تیار کیتا، سیدنا ابراہیم علیہ السلام لے کے چل پے۔ قرآن کہندا ہے فلما بلغ معه السعي، جدوں آپ دے نال چلن پھرن دے قابل ہو گیا، نال لیا اور منادی وادی وال آئے۔ آپ منادی پہاڑی تے سن، اسماعیل پیچھے پیچھے میدان چ آ رہے سن، تو حضرت ابراہیم علیہ السلام نے مڑ کے اپنے بیٹے وال ویکھیا۔ حفیظ کہندا ہے پہاڑی پر سے دی آواز اسماعیل ادھر آؤ، ادھر آ کر خدائے پاک کا فرمان سن جاؤ۔ پدر کی یہ صدا سن کر پسر دوڑا ہوا آیا، رکا ہرگز نہ اسماعیل گو شیطان بہکایا۔ حضرت اسماعیل علیہ السلام دوڑ کے قریب آئے، ابا جان حکم۔ حضرت ابراہیم علیہ السلام نے ہن اپنی خواب بیان فرمائی۔ قرآن کہنا قال یا بنی انی ارا فی المنام، اے میرے بیٹا میں نے ایک خواب دیکھی ہے، انی اذبحک، خواب دیکھے ہے کہ بیٹا میں تینوں ذبح کرنا ہے، فانظر ماذا تری، اے بیٹا تیری کی مرضی ہے۔ یہ میں عام خطیبہ والا ترجمہ کر رہے ہیں، جڑا خطیب کرتے ہیں، ویسے دا ترجمہ یہ نہیں، ترجمہ اے فانظر ماذا تری، پس تو نظر اٹھا اے ویکھ کی ویکھنا ہے۔ یہ علیحدہ مضمون ہے، پھر کسی موقع تے عرض کراں گا، لیکن عام دا ترجمہ کیتا جاندہ ہے بس تیری مرضی کی ہے، میں خواب دیکھی ہے کہ میں تینوں ذبح کرنا ہے۔ سعادت مند بیٹا جھک گیا فرمانے باری پر، قال یا ابت افعل ما تؤمر، عرض کی تھی بابا جڑا حکم ملیا جے کر گزرو۔ مسلمانوں خدا دے گھر وچ بیٹھے ہو، جمعے دا مقدس دن نے، عید دے ایام نے، میں تواڈے ایمان دے دروازے تے دستک دے کے سوال کرنا ہے۔ ابراہیم تے کہندے نے میں خواب ویکھیا ہے، اسماعیل کہندے نے جڑا حکم ملیا کرو۔ بیٹا یہ نہیں کہندا ابا خواب ہے نا، خواب خیال بھی ہو سکتا ہے، خواب وسوسہ بھی ہو سکتا ہے، تھی خواب میں کہ خواب تے عمل کرنے لگ پے ہو نہ۔ بیٹے نے خواب دا نام ہی نہیں لیا۔ یا ابت افعل ما تؤمر، ابا جان جو حکم ملے کرو۔ میں عالم تصورات اجرت کیتی جناب اسماعیل، ابا جی تنوں خواب سنا رہے نے، تسی کہندے جڑا حکم ملے ہے۔ فرمایا میں چھوٹا ضرور ہاں پر اتنا مینوں بھی پتہ ہے نبی دی خواب شیطانی نہیں ہوندی، رحمانی ہوندی، خیال نہیں ہوندا بلکہ حکم الہی ہوندا ہے۔ ابا جان جو حکم ملے ہے کر گزرو۔
शाबाश बेटा, मैं तो रस्सी लैके आया, छुरी लैके आया। बेटा तू की करेगा? अर्ज की बाबा तुसी भी मोमिन मैं भी मोमिन, तुसी भी नबी मैं भी नबी, तुसी भी कमली वाले दे नूर दे अमीन ते मैं भी कमली वाले दे नूर दा अमीन। अब्बा जी सतजे दोनी इंशाअल्लाह मिनस साबिरीन। रब ने चाया तो अन करीब तुसी मैनू सबर करन वालियां चो पाओगे। अब्बा जी बस तुसी अपना काम करो, जो हुक्म मिले कर गुजरो। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया शाबाश बेटा, खुश कर देते ही बाबा इस रस्सी नाल जरा हाथ पैर मेरे मजबूत बन दियो। ऐसा ना होवे कि मैं तड़फा और मेरे खून के कतरे थोड़े कपड़े खराब कर। जरा पक्का बने ताकि मैं तड़फ ना सका। दूसरा ऐसा करो कि मैनू मत्थे बाहर लिटा दियो ताकि मैं थानू ना वेखा। अपनी अखा ते पट्टी बन लवो ताकि तुसी मैनू ना वेखो। दुआवां कर करके लिया जे, प्यार जे वेखदे किधरे मुहब्बत रुकावट ना बन जाए। बाबा पट्टी बन के हाथ पैर मेरे बन के मैनू उल्टा लिटा दियो। कुरान के अंदर फलम्मा अस्लमा वतल्लहु लिलजबीन, जदों दोवें राजी हो गए थे आपने बेटे नू पेशानी दे बल लिटा दिता। पेशानी दे बल लिटाया, अपने घुटने इस्माइल दी पीठ ते रखे। हजरत इस्माइल दी आवाज आई बाबा ठहरो ठहरो, अजे छुरी ना फेरियो, रस्सी खोल दियो। बाबा मैनू सीधा लिटा दियो। फरमाया बेटा घबरा गए हैं? बाबा घबराने वाला नहीं है, तुसा मैनू उल्टा लिटाया, मेरी नजरां दे पर्दे उठ गए ने। मैं देख रही हैं जन्नत दी हूरां जन्नत के दरीचे खोल के मिनावल वेख रही ने, फरिश्ते आसमाना के दरवाजे खोल के कुर्बानी वेख रहे ने। अगर मैं इसे तरह जिबा हो गया तो हूरां ते फरिश्ते कहणगे इस्माइल तेरी मर्जी कोई नहीं सी, अब्बे ने तेनू मन के जबरदस्ती जिबा कीता है। बाबा इनू सबर किने कहना है? पट्टियां खोलो, रस्सियां खोलो, तुसी मैनू वेखो मैं तुहानू वेखा, तुसी छुरी चलावियो मैं सबर करा। अल चश्मे फलक ने मंजर भी नहीं वेख्या होगा। सैयदना इब्राहिम अलैहिस्सलाम ने बेटे नू सीधा लिटाया, गले ते छुरी रखी। गले दियां रगां नहीं है, तांबे दियां तारां ने, छुरी गले नहीं कटनी। हजरत इब्राहिम अलैहिस्सलाम नू बहुत गुस्सा आया कि मेरी कुर्बानी की रुकावट पैदा कर रही है। गुस्से नाल छुरी नू पत्थर ते मारिया, पत्थर दे टुकड़े हो गए। अल्लाह दे नबी दा गुस्सा तेज हो गया। फरमाए शर्म नहीं आउंदी? पत्थर कटनी है ते इस्माइल दा नाजुक गला नहीं कटदी? रवायात में आउंदा छुरी ने अल्लाह दी बारगाह च अर्ज कीती, या अल्लाह जरा कुव्वते गोयाई अता कर, मैं तेरे खलील नाल गल ते कर ला। रब ताला ने बोलण दी हिम्मत दी। छुरी कहंदी हजरत मेरे ते क्यों गुस्सा करदे हो? फरमाया गुस्सा इस वास्ते करना कि तेरा काम में कटना, ते तू कटदी नहीं ते मैं गुस्सा ना कर। छुरी कहने लगी नाराज ना होवे, अग दा काम में जलाना। ते नमरूद ने तुहानू अग भी सुटिया सी, अग ने नहीं सी जलाया। उस दिन बाबा जी तुसी अग ते नाराज नहीं सोए। इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया अग दी की जुर्रत सी मैनू जलांदी? मैं अग वल जा रहा सा, मेरा रब अग नू कह रहा सी या नारो कूनी बरदम व सलामन अला इब्राहिम। जो अल्लाह कह रहे थे ठंडी होती अग की की जरूरत सी मैनू जलांदी? छुरी कहने लगी जी बाबा जी बिल्कुल ठीक है, पर अल्लाह ने आग नू एक बारी हुक्म दिता सी ना ठंडी हो जाओ,
خدا دی قسم ہے میرے کول تے صبح تو لے کے ہن تک 70 مرتبہ حکم آیا با گلا نہیں کٹنا، نہیں کٹنا۔ ہائے ہائے ہائے، اتنے ایک پنجابی والے نے حد کر دی، وہ کہندا اس دیارے رب فرمایا تے 70 وار چھری نو اے دوزخ سر سے جے دکھ دے سے اسماعیل نبی نو۔ اللہ اکبر۔ ابراہیم علیہ السلام نے جدو یہ گل سنی، اسماعیل وال ویکھیا، بیٹا اور کی کریے، چھری چلدی نہیں کہندی ہے مینوں حکم ہے، مگر قربانی دا جذبہ ویکھو۔ حضرت اسماعیل کہندے نے بابا چھری دیاں گلاں چ نہ ہو، پھر کوشش کرو شاید قربانی ہو جائے، بابا لیٹ ہوئے کہ رب ناراض نہ ہو جائے۔ جذبہ، قربانی دا شوق، اللہ دے حکم تے عمل کرن دا جذبہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے غصے نال نہ ہن اکھاں بند کر کے چھری چک کے لیا دی اسماعیل وال۔ اللہ نے فرمایا جبریل یار غصے چ آ گیا، یا اللہ کی حکم ہے، سدرہ چھوڑ جنت جا، جنت چو دمبا لے کے مینا دی وادی پہنچ، چھری گلے تے نہ پہنچے تے تو پہلے جا کے دمبا لٹا کے اسماعیل نو نکال لے۔ ہوں ابراہیم علیہ السلام غصے اکھاں بند کیتیاں نے تے غصے چھری لے آندی، چھری نے 2 یا 2.5 فٹ دا فیصلہ طے کرنا سی، ایتھوں ایتھے آنا سی۔ جبرائیل سدرہ تو جنت گیا، جنت چو دمبا لیا، دمبا لے کے مینا دی وادی چ اتریا، خدا دی قسم ہے چھری بعد وچ پہنچی، جبرائیل دمبا لے کے پہلے آ گیا۔ اور راول پنڈی تے گردو نواح والو، سدرہ کتھے؟ 7 آسماناں تو اتے، جنت دے قریب، اور آسمان دی کتنی بلندی ہے؟ تیز رفتار گھوڑے تے بندہ پوے تے گھوڑا سر پٹ دوڑا دے وے تے 500 سال گھوڑا دوڑے تے اتنا آسمان پہلے تک فاصلہ ہے، اتنا ہی پہلا آسمان موٹا ہے، پھر دوسرے آسمان تک اتنا ہی فاصلہ ہے، پھر دوسرا آسمان اتنا ہی موٹا ہے، ہر آسمان دی موٹائی بھی اتنی ہے اور درمیانی فاصلہ بھی اتنے۔ ایک گھر بہ کے حساب کریو کہ سدرۃ المنتہا تے بیٹھا سی جبریل، چھری نے 2 فٹ دا فیصلہ طے نہیں کیتا تے جبریل سدرہ تو جنت گیا، جنت جو دمبا لیا، دمبا لے کے زمین تے آ گیا۔ اے جبریل اتنی پرواز والا کون ہے؟ اے ساڈے نبی دا نوکر ہے، معراج والی راتی براق دی واگ پکڑ کے نوکر بن کے اگے اگے جا رہا سی، ہاتھ جوڑ کے کہنا عقیدہ جو مرضی ہے رکھو، گل تے انصاف دی کرنی چاہیے۔ جس رسول دا نوکر ایک لمحے وچ سدرہ تو زمین تے آ سکدا ہے، او کملی والا مدینے چ پنڈی نہیں آ سکدا۔ یہ شان ہے ان کے غلاموں کی، سردار کا عالم کیا ہوگا۔ جبریل آ گیا، دمبا لٹایا، حضرت اسماعیل نو نکال لیا۔ ان اکھاں بند نے غصے نال پیغمبر دیا، لیاندی چھری گلے تے رکھ کے پڑھیا اللہ اکبر اللہ اکبر، کولوں اسماعیل دی آواز آئی لا الہ الا اللہ واللہ اکبر، جبریل دی آواز آئی اللہ اکبر وللہ الحمد۔ پیغمبر جو تکبیراں سنیاں تے اکھ کھولی، ویکھیا جنوں لٹایا سی او کول کھلو کے تکبیراں پیا پڑے تے دمبا پیا تھلے تڑپے۔ ہن قربانی دا جذبہ ویکھو، حضرت ابراہیم دے آنسو نکل آئے۔ ہویا کی؟ لٹایا بیٹے نو سی، حکم بھی بیٹے دا سی، اے دمبا وچوں کتھوں آ گیا ہے؟ سونیا ربا میں کدھر قربانی تو فیل تو نہیں ہو گیا، میں امتحان وچ فیل تے ناکام تے نہیں ہو گیا؟ لٹایا بیٹا تے ذبح ہو گیا دمبا، اے دمبا کتھوں آیا؟ لے میں تہاڈے سامنے قرآن پڑھن لگا، رب دا طریقہ اے، رب دی سنت اے وے،
جدوں نبیاں نال کوئی گل کرنی ہوندی ہے نا تے اللہ تعالیٰ فرشتیاں نو کہندا، جبریل نو کہندا جا میرا پیغام جا کے نا نبی نو دے دے، اے میرا سنیہ دے، اے میرا پیغام دے۔ رب یا پردے پیچھے رہ کے گلاں کردا ہے تے یا پھر اللہ تعالیٰ جبریل دے رستے پیغام بھیجدا ہے، وہی بھیجدا ہے۔ جدوں ابراہیم علیہ السلام روئے نا تے رب نے فرمایا جبریل میرا طریقہ تے یہ نا اگے تیرے ہاتھ پیغام بھیجدا سا، پر اج یار میرے ایڈی بڑی قربانی دیتی ہے نا تے رون لگ پیا ہے، پتہ نہیں قربانی قبول ہوئی ہے کہ نہیں، تو پر ہٹ جا، اج یار نال میں آپ گل کراں۔ میں قرآن پڑھنے لگا، رب نے فرمایا بنادیناہ یا ابراہیم۔ اللہ فرماندا ہے اساں آپ آواز دیتی ہے پیارے ابراہیم، وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ سجنا رو نہیں، تیری قربانی تے میں اتنی قبول کر لئیے، میں رب ہو کے کہنا سلام علی ابراہیم۔ اے شان سیدنا ابراہیم علیہ السلام دی، اے شان ساڑھے نبی دے دادے دی کہ رب بلو سلام آئے، دادے نو اتو سلام دیتا، سلام علی ابراہیم، رب اتو آواز دیتی، ابراہیم علیہ السلام نبی پاک دا دادا اے منار دی وادی، اللہ کہندے تیرے تے سلام ہوئے، صدقے جائیے دو تیرے دی شان تو، دادے نے اتو سلام دیتا تے جدو دو تیرے دی باری آئی تے رب نے آکھیا نا نا سجنا تو آ ذرا اتے، تو آ اتے، کائنات تھلے رہ جائے کہ میں آواں گا کہ تو ہوے گا میرے سامنے ہوے گا، پردے چک کے آکھاں گا السلام علیکہ ایھا النبی۔ اللہ میری تھوڑی حاضری قبول کرے، اللہ سب نو رسول اللہ دی غلامی زندہ رکھے۔ میرے نئے خطابات دیاں سیڑیاں تیار ہو چکیاں نے، پنڈی گیب دے اندر اگلے دن خطاب ہویا، وہ بھی سنن والا ہے سرکار دے عشق دے حوالے نال، اور دوسرا خطاب شادیہ میاں والی دے اندر مدینہ پاک دی حاضری، اور عزیزم صاحب زادہ محمد عمر فیض قادری صاحب دا